خوشی محمد جیہڑا ہے نا، اک سرپرائز سانوں وکھاؤ نے۔ اندر ڈھکے ہوئے نیں، پتہ نہیں کی چیز۔ لے بھائی، ایہہ کی ہو گیا؟ ایہہ کی ہو گیا؟ اوئے ہوئے ہوئے۔ جی السلام علیکم، تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ۔ روزانہ گاؤں کے ولاگ اور رہن سہن دیکھنے کے لیے ساڈے چینل نوں سبسکرائب کر لو۔ خوشی محمد جیہڑا ہے نا، اک سرپرائز سانوں وکھاؤ نے۔ اندر ڈھکے ہوئے نیں، پتہ نہیں کی چیز ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ایہہ کی؟ لے بئی ایہدے چ جوڑا لے لا توں۔ ایہہ بابا کیہڑی نسل دے؟ ایہہ ویکھ لئی تو آئی پچھیرے تھوڑا جیہا۔ پچھیرے ہو، پچھاں ہو گئے۔ ہاں۔ لے بھائی، ایہہ کی ہو گیا؟ ایہہ کی ہو گیا؟ اوئے ہوئے ہوئے۔ اچھا، ایہہ گھمی رکھسن جے ایہناں نوں پھڑیا نہ تاں۔ ہن نہیں گھمدا۔ لے بھئی، بابے نے اک نواں کم کر دتا ہے جی۔ اوہ کبوتر نوں نا، اوہ تھوڑی جیہی گچی چھک تے چھڈنا ہے، تے اوہ پھڑکن لگ جاندے نیں، گھمن لگ جاندے نیں۔ تے جے اگر اوہنوں پھڑیے نا، تے آ جاؤ، آ جاؤ۔ وعلیکم السلام۔ ایہہ نہیں آ۔ ایہہ اوہ لکیاں دے تاں پچھڑ اس طرح ہوندے نیں۔ آؤ، ایہہ خربازی کھاندا۔ آؤ وے۔ ایہہ اوہ کی اوہنوں سددے نیں؟ ایہہ چھکواں۔ اچھا، اوہ ایہہ خربازی کھا جاندا، جیویں اوہ الٹ خربازی نہیں کھاندے بچے پانی دے وچ۔ ایہہ بڑیاں نسل دار کبوتر بابے جی ہوراں نے رکھے ہوئے نیں۔ بڑا وڈا کھڈا بنایا ہویا ہے۔ تے آ وے، آ وے، آ وے۔ لے جی۔ اک پیر دینا تے خربازی کھانی، اک پیر دینا، اک خربازی کھانی۔ تے ایہہ بڑی سیوا کردے نیں ایہہ بابے ہوراں دی، ایہہ مہربانی ہے بھئی ایہہ وی۔ آؤ، کھوتی نوں میں پٹھے نہیں پائے نیں۔ تاں کر مینوں بھکھ لگی کھڑی وچاری نوں۔ اوہ بابے کول ویکھ نا، کبوتر پیراں دے وچ کنے، اوہ انج لگدا ہے بھئی بابا جیویں ساڈے کول نا، اوہ خوراک لے، دانا پانی۔ ہاں جی، لے، اے۔ کیا بات ہے بابا جی، ایہہ بڑا ثواب ہے کبوتراں دا، روزی روٹی جیہڑی پانی پانا، روزی روٹی پانی، ایہہ بڑا ثواب ہے۔ ہاں جی۔ تے آہ دانا پانی چگ رہے نیں کبوتر۔ ایہہ بابا جی، کتنی عرصہ ہو گیا تہانوں ایہہ شوق دا؟ بچپن۔ بچپن توں؟ میرا باپ وی رکھے ہوئے آ۔ اچھا، بابا خوشی محمد آکھ رہیا ہے بھئی میرے باپ نے وی رکھے ہوئے ہن تے اگاں ایہناں وی ایہہ کبوتراں دی جیہڑا نا ساری زندگی سیوا کیتی، ایہہ شوق کیتا ہے۔ تے ایہناں چوں بازی والا تاں نہیں نا ایہہ؟ بازی والا، اڈن والا نہیں۔ اڈن والا نہیں ہے، صرف ایہہ ایتھے جیہڑا نا اوہ گھمن والے نیں تے ایہناں دی سیوا کردے نیں۔ تے رنگ برنگے کبوتر نیں، تسی ویکھ رہے نیں، رنگ برنگے کبوتر ہے۔ گچی تھوڑی جیہی کھچ کے تے چھڈدے نیں تے نہ، ایہہ ہے، بھاویں نہ وی چھکی۔ اچھا، آ وے، آ وے، لے بھائی، لے بھائی۔ آہ تے نواں کم بابے وکھا دتا ہے۔ السلام علیکم بابا جی، کی حال؟ ٹھیک ٹھاک۔ بابا، اوہ پنجرے وچ کی ڈھکے ہوئے؟ اوہ کھمرے ہن۔ کھمرے ہن؟ ہاں۔ میں تاں آکھیا گھوگیاں ہن۔ نہیں، کھمرے ہن۔ ایہہ وی کبوتر ہن؟ ایہہ کبوتر ہی ہوندے نیں تے پچھلی رات ہوندی تے بولن لگ پیندے، صرف ایہناں دے آواز دے سکے۔ اچھا، ایہہ ذکر کردے ہوسن اللہ ہو، ایہہ کھمرے کبوتر نیں۔ کھمرے۔ ایہہ تسی ویکھ رہے نیں، ایہہ دو ہن، جوڑا ہے؟ جوڑا۔ نر تے مادی؟ نر مادی۔ لے بھئی، میں تاں آکھیا گھوگیاں ڈھکی ہوئیاں نیں، آہ جیہڑیاں فاختہ جیہی ہوندی۔ ایہناں دا رنگ کیویں ہے اس طرح؟ ہاں، ایہہ دویاں چوں بھارا وی لگدا پیا۔ لے بھئی، ایہہ ہن بابا تینوں پتہ ہے بھئی ایہہ کبوتر ہے تے ایہہ کبوتری؟ بالکل۔ ہاں، نر مادی دی پہچان تاں ہوندی بندے نوں۔ کبوتری ہے۔ اچھا۔ کبوتری ہے، آہ کبوتر ہے، آہ وی کبوتری ہے۔ اچھا، واہ جی واہ۔ ایہہ سارے اسے نسل دے؟ واہ جی واہ۔ آہندے نیں بابا، ایہہ چٹا کبوتر جیہڑا ہے نا، یا چٹا ککڑ، تے اس تے آہ ویکھ لو، آہ ویکھ، آہ ویکھ، ایہہ اک نواں رنگ جیہڑا نا، ایہہ اسی زندگی دے وچ پہلی واری ویکھ رہے ہاں جی۔ آون دے، آون دے۔ آہ ویکھ، اڈدے نیں تے خربازیاں کھاندے نیں، اڈدے نیں تے پلٹا کردے نیں آپ دا۔ تے دانے بابے نے کوئی ادھا کو کلو پایا ہے تے اوہ سارے ہی چگی کھڑے نیں۔ تے ایہہ مالک نوں ویکھ کے تے بڑا خوش ہوندے نیں تے بھئی سانوں ہن دانا پانی پاون۔ وچے ہی ایہہ آنڈے اونڈے وچے ہی لاندے سی۔ ہاں۔ تے وچے مطلب بدھے رہے تے آپ دا سانبھدے وی رہے، ہیں؟ کوئی بلی شلی یا کوئی نہیں کتا شتا پھڑدا؟ مڑ تہاڈے مطلب اک پرانا کم ہے، تہاڈے والد صاحب وی رکھدے ہن تے بابا خوشی محمد دی بڑی مہربانی ہے، انہاں نے ایہہ بڑا شوق ہے۔ ایہہ اک اللہ دی ذات پاک وی آہندے نے، ایہہ جیہڑا نا کبوتر جتھے ہووے اتھے نہ ٹونا ہوندا ہے تے رب دی ذات پاک وی بڑا راضی ہوندا ہے اس بندے تے۔ تے خوشی محمد دی بڑی مہربانی ہے بھئی انہاں سانوں لہندے پنجاب دیاں بہت ساریاں چیزاں جیہڑیاں ہن نا، اوہ وکھائیاں نیں۔ تے ایہہ زندہ رکھی ہوئیاں نیں چیزاں انہاں نے، انہاں دی مہربانی۔ اج کل تے دور ختم ہوئی جاندے نیں۔ تے ایہہ تسی دیکھ رہے نیں پٹھے والی بھائی مصطفیٰ تے احمد علی۔ ایہہ بابا جی سانوں اک نر تے اک مادی دا جیہڑا نا گفٹ دیو نیں۔ ایہہ تسی ویکھ رہے نیں تے کتنے خوبصورت رنگ برنگے کبوتر رکھے ہوئے نیں۔ ایہہ خربازیاں کھاون والے۔ ایہہ بابا کیہڑی نسل ہے؟ ایہہ لوٹنے۔ ہاں؟ لوٹنے۔ لوٹنے۔ لوٹنے تے چھکویں۔ لوٹنے تے چھکویں، ایہہ مطلب ایہہ خربازیاں کھاندے نیں، لاٹو طرح گھومدے نیں۔ ایہہ انہاں نوں پھڑو نہیں تے اوہ تے پھڑک پھڑک تے ویسے اوہ جیہڑا نا، انہاں دا کم ہو جاوے۔ ایہہ جلدی نال پھڑنے پوندے تے ایہہ دانے چگدے نیں، کچھ نہیں ہوندا۔ اچھا۔ انہاں اوہ لگے ودے، جنا چر پھڑ کے نہ چھڈیے، اونا چر نہیں۔ تے آہ تاں اودے اڈ کے وگ گیا۔ اوہ آیا سارے بندے۔ اچھا۔ اتھے پانی کوئی نہیں، اتھے پانی کوئی نہیں۔ ہاں، پانی دوری چ پا بابا۔ پانی کوئی نہیں۔ بڑی گل اے بابا جی، بڑی گل اے۔ ایہہ تے بڑی سیوا کردے پئے ہو تسی ایہہ کبوتراں دی۔ او رج کے بیٹھی ایں تے میں تینوں کی آہندا پیاں، توں بڑی کاوڑ کردی پئی ایں۔ ایہہ ڈھگی بڑی کاوڑ کردی پئی، اے وے، اے وے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ تاں ہی تے پلسی اینوں نہیں ہوندی، ایہہ کاوڑ ایندے چ گھنی اے، لسی اے۔ او پہلی کھادی جاندی تے کاوڑ والی جیہڑی اے نا، ایہہ بیٹھی ہوئی اے۔ کمنٹ کر کے سانوں دسنا اے بھئی اج دا ولاگ تہانوں کس طرح دا لگا اے۔ ہن تہاڈے کولوں تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ لیندا اجازت۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا اے، سانوں دعاواں یاد رکھنا اے۔ کل ملاں گے نویں ولاگ نال۔ اللہ حافظ۔